سانو دے نال مطلب نہیں، انہاں دے منہ چ سرکار دا نام نکلدا، سانو دے نال سانو دے نال مطلب نہیں، انہاں دے منہ چ سرکار دا نام نکلدا، سانو دے نال بسم اللہ الرحمن الرحیم، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ، بلغ العلا بکمالہ، کشف الدجا بجمالہ، حسنت جمیع خصالہ، صلو علیہ وآلہ، صلو علیہ وآلہ، صلو علیہ وآلہ۔ اول حمد ثناء الہی جو مالک ہر ہردا، اس کا نام چتارن والا کسے میدان نہیں ہردا۔ میرے دوستو، بزرگوں، عزت والے لوگوں، ادو عزت اضافہ ہو جانا ہے جدو عزت لینا لگ جائیے، پھر دنیا کی عزت کی کمی نہیں رہندی۔ حضور دا میلاد ہے، بس ایک بات دا اشارہ دے کے دعا منگنا۔ میں بزرگاں کو سنیا ہے کہ جس ویڑے وچ اللہ اور اس کے رسول علیہ السلام دا ذکر ہوئے، ذکر کرنے والے اٹھ کے چلے جان گے، 30 سال کم و بیش فرشتے اتنے بیٹھ کے ذکر کرتے ہیں۔ جس جگہ تے ذکر ہوئے اتنے 30 سال تک فرشتے بیٹھ کے ذکر کر دیں، جس دل وچ ذکر ہوئے۔ گزارش ہے، تسی بڑے اچھے نیک لوگ ہو، اسی تانوں ٹائم اس واسطے دینے ہاں کہ تواڈے اندر محبت ہے، لیکن محبت دا اے مطلب نہیں کہ محبت گستاخ ہو جائے، محبت بے ادب ہو جائے، یا محبت یار دے بوئے تے دور ہو جائے۔ نماز، روزہ، زکوٰۃ، حج تے کلمہ، یہ بنیاد ہے، یہ تو کدی دور نہ ہو۔ تیری پہچان نبی دا عشق ہے، تیری پہچان کملی والے دی غلامی ہے، تیری پہچان یاد رکھو۔ میں ایک بزرگ کو ملن گیا تو انہوں نے میں نے فرمایا، ناصر سلطان اس طرح زندگی نہ بسر کریں کہ تیری موت دا اعلان ہوئے تے کوئی آکے فلاں دا بیٹا مر گیا، چلو جنازہ پڑھا بھی ہے، فلاں دا باپ دنیا تو چلا گیا، جنازہ پڑھا بھی ہے، فلاں جاگیردار پیسے گڈی کوٹھی والا دنیا تو چلا گیا، جنازہ پڑھ جائیے۔ فرماندے نہیں بیٹا، زندگی اس طرح دی بسر کر، تیرے جنازے دا اعلان ہوئے تے لوگ کی آکھن کملی والے دا غلام چلا گیا، غلام دا جنازہ پڑھ جائے۔ جدے نال پیار کریں گا اس پیار نالی تراشر ہوگا۔ ایتھے تسی دیکھو، غور کرو، الیکشن ہوتا ہے، میری بات میں اگر سمجھ مائیاں پہنا کی گزارش ہے، نہیں خالہ دیاں تیاں وہ ہون تے ذرا زبان بند کر لو، توبہ ایتھے بھی دیاں ہو میں دیاں لانیاں ٹھا ٹھا، اور صبر کرو، نبی دا ملاد ہے، ایک دن عورتوں نے ملاد دے اس پنڈال چ بٹھانا نہیں چاہیے، سیڈ تے بٹھانا چاہیے، کیونکہ شرم و حیا پردہ ہوندا ہے۔ ایک تے گھر والے گے گزارش کراں گا، تے دوسرا اگر یہ بہ جان تے شریعت محمدی صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ عورت دی زبان تو نکلے کلمے غیر مرد دے کان وچ نہیں پانے چاہیے۔ شرم و حیا، موٹی چادر لینی، پتلا دوپٹے دے متعلق حکم ہے۔ تسی مرد سنو نا، زنانیاں نہیں میں گل سنا رہا، یہ جڑیاں بیٹھیاں نے ساڈیاں ماواں بہناں تیاں بچیاں، اگر مرد ٹھیک ہو جائے گا تو عورت غلط ہو ہی نہیں سکتی۔ میرے مرشد فرمانے ہیں عورت نو خطاب نہ کرو، عورت نو مسئلے نہ دسو، عورت نو دین دا راہ نہ بکھاؤ، مرد نو دین دا رستہ بکھاؤ۔ جدو مرد دیندار ہو جائے گا، عقل مند لوگ بیٹھے ہو، کیا مرد دیندار ہوئے عورت بے دین ہوئے گی؟ مرد دی سوچ اگر گندی ہو، جناب سیرت النساء فاطمہ الزہرا سلام اللہ علیہ فرمانیاں، مرد اگر غیرت مند ہوئے عورت غیرت مند ہوندی ہے، تے جے مرد بے غیرت ہوئے، موٹر سائیکل تے تسی جا رہے ہو، تواڈے مگر تواڈی بیوی بیٹھی ہے، تے کیا تیرے کردار دا پتہ نہیں لگے گا کہ تیرے مگر جڑی بیٹھی ہو تیری کی لگتی ہے؟ اچھیاں چیزاں تے کج کے رکھی دیاں، عزت والیاں چیزاں لوکاں تے نہیں وکھائی دیاں۔ تو انسان ہے، تو کلمہ پڑھیا، تو نبی دا غلام ہے، تیرے اندر کی کلمے دی خوشبو ہے کہ جن کو چھو سکتی نہیں تھی فرشتوں کی نظر، آج وہ رون کے بازار نظر آتے ہیں۔
تیری بیوی، تیری بیٹی، تیری بہو، تیری بہن اگر تیرے نال سفر کر رہی ہے، مرد بن کے سفر کر۔ اوے مرداں دیاں دھیاں نو غیر محرم نہیں دیکھتے۔ مرد جسم دا نام نہیں، مرد کردار دا نام ہے۔ بعد آ جا سوڑی سامی سٹ پتے سن، جتھے برت نہ سکیوں پاسا ہو، صاحب تا تو لکھا منگسی یا حضرت باہو، رتی کھڑنا ماسا ہو۔ میری بات کا غصہ نہیں کرنا، کالے جو اکثر بچے ہو میلاد وچ آئے نے وضو نہیں کیتا، پاک ہو کے آویں گا، پاک ہو کے جاویں گا، سونا بن کے آویں گا، سونا بن کے جاویں گا۔ چنگیاں دے لاڑے لگن نال چنگا بندہ ہوتا ہے۔ تے جے ایتھے ایک بچہ بیٹھا سی تے میلاد اس پاسے تو نے منہ ادھر کیتیا سی تے میں کہ دی ماں نے یہی راہ بکھایا ہے، ادا پیو بھی انجدا سی تے پتر بھی انجدا ہی ہے۔ چنگیاں دے لاڑ لگیے تے چنگا بندہ ہوتا ہے، تے بندیاں دے لاڑ لگیے تے میرے کھوکھلے نعرے مارن نال بندہ مسلمان نہیں ہوندا، بندہ کردار نال مسلمان ہوندا ہے۔ بس میں بات ختم کر لگا، تانوں میری گل دا غصہ لگ گیا تے تانوں تواڈے اندر وہ اگ لگ گئی ہے، جیڑی اگ جیڑی ہن میرے جان تو بعد بھی ٹھنڈی نہیں ہونی۔ گل سن لو، اگلے دن میں پکھر گیا پیچھے کوئی عرصہ پہلے، اوتھے میں نے بندے گل پتر میں دم درود بھی جاننا تے بم برود بھی جاننا۔ ہاں بندے دیاں پتراں بو شیطاناں نہ بو، ایسا حال تمہارا گا تیری نانی نو یاد آ جائے۔ گل سمجھو، میں گیا تے میں نے ایک بابے گل سنائی کہ شاہ جی نہر تے نہ ایک آ کے موٹر سائیکل کھڑا ہویا، منڈا چلا رہا سی، پیچھے ایک بی بی بیٹھی سی، انہاں ایک بکریاں چگان والے کو راہ پوچھیا، بکریاں چگان والے کو راہ پوچھیا، جدو راہ پوچھیا وہ بابے نے دسیا بھی ایک کچا رستہ ہے تے ایک پکا رستہ ہے، کچا نیڑے ہے تے پکا دور ہے، تے بہتر ہے تیرے نال عورت ہے تو پکے رستے جا، 2-3 کلومیٹر زیادہ ہوئے گا۔ نال ہی بابا نا میری گل کو مردہ نال گل عورتاں نال نہیں ہو رہی، وہ بابا بکریاں چگان والا آندا ہے پترا ہے جی تیرے نال ہے تیری کی لگتی ہے؟ کرنا جواز بھی ایک کار جا کے گل سوچیا جائے پھر کار کریا جائے۔ میلاد تو کوئی تے لے کے جائیے، لنگر وائی پکایا جائے تو جی لنگر تے لبنا ہی لبنا ہے، لیکن جڑا میں لنگر دین لگیا وہ بھی لے جائے پلیز۔ ہن میں آپ صاحب والے تواڈے واسطے آیا تے جے میرے والا لنگر بھی لے جاؤ گے تو کی فائدہ ہے کہ نقصان ہے؟ وہ بابا جی جڑے بکریاں چوان والے نا انہاں اس بچے نو پوچھیا بیٹا تیرے نال اے کون ہے؟ تے بیٹا کہندا جی اے میری ماں ہے، اے میرے نال میری ماں ہے۔ جو بابے دی اکھاں چ آنسو ہو گئے، آنسو ہون تو بعد اس عورت نو ویکھ کے فرماندے نے کیا ماما ہے جی پترا نال جاندیاں جویں تو بن کے بھی جانی ہے؟ کوئی سمجھائی؟ ماں دا ایک درجہ ہے، جدو عورت غیر شادی شدہ ہوندی ادا اور رنگ ہے، جدو شادی شدہ ہو جاندی ادا اور رنگ ہے۔ میرے شاہ جی حضور رحمت اللہ علیہ کو کسی پوچھیا غیرت تے بے غیرت وچ کی فرق ہے؟ فرمان لگے غیرت تے بے غیرت تے فرق ہے انہاں دی شادی تے جاؤ، اگر شادی تے کواریاں تے ویاہیاں دا اکو جہا لباس ہے پھر بے غیرتاں دا ویڑا غیرت مند تانوں دی گل ہی نہیں سمجھ آئی۔ اگر شادی تے گئے ہو، شادی شدہ عورت تے غیر شادی شدہ عورت کا لباس اکو جہا ہے۔ پاکا لوکاں فرمایا جس عورت دی شادی ہو جائے ادا کمے موٹی چادر لے لے تے پتہ لگ جائے اے کسے دے عقد وچ آ گئی، کسے دے نکاح چ آ گئی، کسے قبیلے دی سردار بن گئی ہے۔ عورت گھر دی سردار ہے، اگر سردار ہی نہ چنگا ہوئے اور میں عورت نو غلط نہیں کہاں گا، عورت کیوں غلط ہے؟ عورت دا او باپ غلط ہے جنہیں رزق حرام کھوایا، عورت دا او خامد غلط ہے جنہیں برکردار دی گندگی کی تھی، عورت دا او پائی غلط ہے۔ میں اگلے دن ایک کتاب پڑھ رہا سا کہ عرب دے دیش وچ وہ بچی تے بچہ دووے بہن بھائی یتیم ہو گئے تے ماں نے مر لگے آکھیا پترا تو وڈی ہے اس پرا دا خیال رکھ، وہ پرا دی خاطر ڈیرا بیڑا بساندی رہی،
اپنی شادی دی عمر کڑ چھڑی کہ چلو پہلا بھرا دا گھر آباد ہوئے گا تے پھر میں اپنی شادی کروں. غور کریا جی ذرا. یہ میلاد دیاں تسی سمجھو یہ نہیں میلاد دیاں گلاں، اصل ہی میلاد دیاں گلاں جہدے وچ تسی مولویاں دے غلام بیٹھے ہو نا تے نعریاں دے غلام بیٹھے ہو. تو نہیں پتا میلاد کی جدو میرا وجود ہی نہیں میلاد والا تو میں میلاد کیویں کراں؟ پہلا اپنے وجود نو میلاد والا کر پھر نعرے مار. گل دی سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ گل نو سمجھن دی کوشش کر. اس زندگی دے وچ پاکاں لوکاں دا فرمان ہے کہ عورت دے درست ہون واسطے مرد دا درست ہونا ضروری ہے. کیوں جی غلط ہے؟ اگر مرد ہی غلط ہو گیا عورت ٹھیک ہوے گی؟ تسی تے میں سیمنٹ خرید سکنے ہیں، سریا خرید سکنے ہیں، برتن خرید سکنے ہیں، دنیا دا ہر مال. کیا بازاروں جا کے سودا نہیں خرید سکتے؟ پھر تسی اپنی عورتوں نے جدو بازار ٹور دے ہو پھر عورت گئی ہے کہ مرد گیا ہے؟ مرد دا ذہن مر گیا، مرد دی سوچ گندی ہو گئی ہے تے مرد دی نجاست اودے تے غالب آ گئی ہے تو نے اپنی تینوں بازار کر دیتا ہے. نہیں میرا ویر، اگر دنیا دا ہر سودا خرید سکنا ہے پھر شرم و حیا خرید کے گھر وچ لیا، غیرت خرید کے لیا، پاکیزگی گھر وچ خرید کے لیا. چادر جناب ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ روایت فرمانیاں کہ جس عورت دے سر تے دوپٹہ پتلا ہوئے تے وال نظر آ رہے ہون، آقا علیہ السلام فرمایا ہے، میرے پاک نبی دا فرمان ہے کہ اس عورت دے سر دے وچ شیطان پیشاب کرتا ہے. تے پھر جیڑا بچ جائے سمجھن دی کوشش کرو. لنگر کھانا ہے، چاول ہون گے، روٹی سالن ہوئے گا، یہ گھر بھی کھاندے رہنے ہیں، ایسی کوئی گل نہیں، لیکن یہ پاک نبی دا لنگر اس ذہن نال کھا. ادھر تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نسبت نال قرآن پڑھیا گیا، اور میں کھانا اس واسطے ہے کہ اس قرآن دی برکت نال قرآن والے دا پیار میرے دل چ آ جائے. تے جدو پیار دل چ آوے گا نا پھر گناہ نہیں دل چ رہے گا. میرے بزرگ فرمان لگے بیٹا اگر کسی مرد نو عورت نال تے عورت نو مرد نال پیار ہو جائے نا پھر وہ مرد کسی اور عورت نو نہیں ویکھدا، ویکھدا تے او عورت کسی اور مرد نو ویکھدی ہے. یار دنیا تے کسی نال پیار ہو جائے تے بندہ کسی اور نو نہیں ویکھدا جنوں کملی والے نال پیار ہو جائے. اذان دے وچ جدوں مؤذن کہندا نا اللہ اکبر، اس اللہ اکبر دی صدا وچ نہ اللہ دا ہے پر پاک نبی دا پیار ہے. اللہ اکبر دی صدا بلند ہوندی ہے لیکن پیار مصطفیٰ دا ہے. دوستو کوشش کریے ساری نماز قضا نہ ہوئے، کوشش کریے. دیکھو آخری بات کرن لگا، ایک بندے مجھ رکھی ہے تو مجھ نو پٹھے پاندا ہے، جتنی محنت کرے گا اتنی زیادہ دودھ لے گا. یہ محنت کم کرے گا تو دودھ کیا ہوئے گا؟ یہ 5-7 دن پٹھے نہ پاوے تو کیا ہو مجھ بالٹی بھرے گی؟ تو میرے شیخ فرما دیں اگر وہ پٹھے رزق حلال دے پاوے گا تو او دا دودھ حلال ہوئے گا. تو جے پٹھے حرام رزق دے پاوے پھر دودھ، ایک گل سچی ہو گئی، جدو دودھ حرام ہو جانا ہے جے دی دھی دودھ پیوے یا پتر معصوم دودھ پیوے او پیو دھی دا سجن ہے. کدی باپ بھی دھی دا دشمن ہویا، کدی باپ بھی معصوم بچے دا دشمن ہویا. یہ باپ ہو کے رزق حرام اولاد نو کھواوے، اللہ نہ کرے وہ بچہ یا بچی جوان ہو کے گندگی کرے، جرم کرے، زیادتی کرے، اپنی عزت پامال کرے تو کیا تیرا خیال ہے وہ سزا اس دھی یا پتر نو دینی چاہیے کہ اس گندے باپ نو دینی چاہیے؟ کوئی سمجھائی تو جو اتر بیچنا پیا تے گلاب دا سینٹ نکا جا تھوڑا جا کڑچو جا وچ پا چھڑی ایڈی ساری کری شیشی ہے نکا جا وچ قطرہ پایا تے قسماں چا چا کے اے چمبیلی ہے
اے موتیا ہے، اے گلاب ہے، اے ادھروں پتر نو تو درس وچ بھی پایا ہے، تیرا پتر تے کھلون بھی نہیں پہ دیندا، جے اسی آ گیا ساہ نہیں پہ لیندا، ادھروں تو سینٹ وچ بھی چچکی لائی ہے۔ اے بیویاں او ٹھپے لاندیاں، او پتہ نہیں کیڑا گندا رنگ پا کے نا ٹھپا لا کے فی ٹھپا 50 روپے لے لیندے، ٹھپے تے ٹھپا ٹھپے والے تے ٹھپا لوا لیا، پر جیڑا تیرے جرم نال ٹھپا لگا ہے نا، اس ہاتھ دی تلی تے جڑا نشان تو لایا ہے تے او دے وچ گند پا کے، او دے وچ سپرٹ گندگی پا کے تے تو چار آنے کمائے، یاد رکھ لے میں نگ پیا تو دینا ہے بھائی جان، نگ واہ جی واہ، شاہ جی اللہ دی قسم مظفر آباد لیا شاہ جی قرآن دی قسم اے شاہ جی تو نہیں پتا کیا بات ہے، یہ دیکھو تو صحیح، یہ وچ چند نظر آ رہا ہے، یہ وچ ویکھو سورج دیاں لاٹاں نظر آ رہی ہیں، اوے چند تے سورج دیاں لاٹاں نگ وچ وکھا کے حرام کمان والیا، اوے چندیا جس اولاد نو حرام کھما کے کھوانا ہی کیا قیامت والے دن تے قبر وچ رب دے عذاب تو تیری اولاد تینوں بچاوے گی۔ اے جی تو پھٹیاں پہ لانا ہے، اگر دن تیرے کو موٹر سائیکل ٹھیک کرانا ہے سارا سامان ہی کٹ لے، موبائل ٹھیک کرنا دیتا ہے بچو ہر شائی کٹ لیا، جے انگوٹھی لئیے تے چینہ ناگے تے پائی جی چاندی بھی پتہ نہیں بیبے کو لو کتھو لئی سو، اور میں صدقے جامعات تیرے اس کردار کو، یوں تو سید بھی ہو، مرزا بھی ہو، افغان بھی ہو، تم سبھی کچھ ہو، بتاؤ مسلمان بھی ہو۔ ڈاکٹر علامہ اقبال قلندر رحمت اللہ تعالیٰ علیہ فرما رہے ہیں، یوں تو سید بھی ہو، مرزا بھی ہو، افغان بھی ہو، تم سبھی کچھ ہو، بتاؤ مسلمان بھی ہو۔ میرے دوست جیڑا مرد تے جیڑی عورت 3 دن نماز نہ پڑھے، 3 دن کتنی نماز پڑھی؟ ایک دن دیا 5، پھر دوجے دن دیا 5، پھر پاکاں دا فرمان ہے جیڑا 3 دن وچ 15 نمازاں مسلسل نہ پڑھے، نہ اس عورت دے ہاتھ دا پکایا رزق حلال ہے تے نہ اس مرد دا کمایا حلال ہے۔ غور کر دیجئے 15 نمازاں مسلسل جیڑا کلمہ پڑھنے والا نہیں پڑھتا، 15 نمازاں ناراض ہو گئے سبحان اللہ، اتحیات للہ والصلوات ہو گئے، میں نے بھی نہیں ہوندی، میں بھی پھونکاں کر کے السلام علیکم ورحمۃ اللہ، جے جنازہ پڑھن جانے ہیں تو صغیرے نہ کبیرے نہ تو کے پاس نہیں دعائے کرو والی گل ہی کوئی نہیں۔ اچھا میری ہوں 5-7 مائیاں پہنا تے بابے مچھاں لے جائیں کی کر کے مچھ نہیں وڈ دیتے ہیں، اینوں پوچھو عشاء دیاں رکھتاں کنیاں، اینوں پوچھو عمران دی نسل دا اینوں پتہ ہے، نواز شریف دے ساریاں کماں دا پتہ ہے، مریم نواز دی فوٹو اس گھر لائی ہے، بے نظیر فوت ہو گئی ہے پھر بھی بے نظیر پیا کردا ہے، لیکن عشاء دیا رکھتا فجر دا جاگنا کئی بات وقتوں لوگ نے انہاں زندگی ہو گئی ہے فجر دی اذان نہیں سنی، تیریاں پٹھیاں نو، تیریاں مربیاں نو، تیریاں زمیناں نو، تیریاں کوٹھیاں نو، تیریاں کاراں نو قیامت والے دن نہیں پوچھونی تے نہ قبراں وچ پوچھونی ہے، قبر وچ تینوں پوچھونی ہے، جس کام دا پوچھ ہونا ہے اس پوچھ دی تیاری کر کے دنیا تے رہو۔ دوستو اے گلاں میں غصے والیاں نہیں کیتیاں، اے میں تیرے کان دیاں کھڑکیاں کھولن دی کوشش کی، اس کان تے جڑی تاکی لگ گئی ہے نا، اس تاکی نو اگر کھول لوے گا تے کچھ اس کان تو نور دے جلوے تیرے تے میرے قلب تے گلاں نال تے ہر کوئی لائی پھردا، لا کے توڑ نبانیاں اوکھیاں نے، پاکاں لوکاں دی غلامی کیتی جے، رزق حلال کرنے واسطے حضور دا میلاد منایا جے، حضور دے میلاد دی برکت نال اتنے مہمان آئے، یہ مہمان جدو کرو جان گے انہاں دے ایک ایک قدم دے بدلے اس گھر دیاں عذاب تے مصیبتاں وچ ٹل جان گیاں تے جڑے میلاد تو واپس گھراں تک جان گے، جدوں تک جاندے رہن گے پہنچن تک خدا ہر عذاب تو بچاوے گا، ہر مصیبت کو بچاوے گا، لیکن اگر تو اتھو توبہ دا ارادہ کرے تے گھر جان تک تیری توبہ سلامت رہے تے جدو پھر دن چڑھنا نا، میں نو اللہ دی عزت دی قسم ہے
جدو دن چڑھنا تے ہر شے نہیں چانن لگ جانا تے جے تو توبہ کر کے تے میں تے تو رل کے توبہ کر کے سمجھے جویں چانن نال ہر شے نظر ہونی ہے جی چانن نال اندروں ہر شے نظر ہونی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم استغفر اللہ ربی لا الہ الا هو الحی القیوم غفار الذنوب ستار العیوب ذل جلال والاکرام ولا حول ولا قوت الا باللہ العلی العظیم واتوب الیہ۔ میرے مالک میرے گناہ معاف کر دے اللہ، میری گندگیاں میرے وجود تو دور کر دے، میں پلیتی دی اخیر کر دیتی ہے، نجاست برے کام بریاں سوچاں لوکاں نو لٹنا دغا لانا تے دان لان لگیاں معصوم بن کے اگلے دی رزق نو لٹنا عزت نو برباد کرنا اے میری زندگی دا شیوا ہو چکیا ہے۔ اج میں تیرے کرم تو صدقے جاواں، میری گندگی ویکھ کے میری پلیتی ویکھ کے روز میرے عیب تو ویکھنا ہے، پر اج کرم کیتے ہی اج مینوں میلاد وچ حاضر ہون دی توفیق دتی ہے۔ جے اپنے نبی دے میلاد وچ اپنے ذکر وچ مینوں شامل کیتے ہی تے تینوں تیرے نام دا واسطہ ہے، تینوں تیری قدرت دا واسطہ ہے، تینوں تیری کریمی تے رحیمی دا واسطہ ہے۔ یا رب العالمین 1,20,000 انبیاء دے سردار محمد دے وسیلے دے صدقے التجا کرنا، میرے گناہ معاف کر دے، میریاں غلطیاں بخش دے، میریاں خطاواں نو عطاواں دے دروازے تے قبول فرما، میریاں سکیاں سڑیاں ولاں تے کرماں دا می پا دے، رحمت دے چھٹے پا، میرے وجود نو ہدایت نصیب ہوئے، میریاں نظراں وچ شرم آ جائے، میں کسے پہ تھی پہن دا وجود نہ تولاں، میں کسے لو حسد دی نظر نہ ویکھاں، میں کسے تو بغض دی نظر نہ ویکھاں، میرے اندر دا شرم ہٹا دے، میری نگاہاں وچ حیا شرم تے غیرت عطا کر دے، میری زبان نو ذاکر بنا دے، میری زبان وچ اخلاق دیا نور روشن کر دے، میں مٹھی بولی مصطفیٰ دے وسیلے نال بولاں، میری بولی زبان نال کسے دا دل نہ دکھے، کسے دا حق نہ کھاواں، کسے نال زیادتی نہ کراں، ظلم نہ کراں، میرے ہاتھاں چ برکت عطا کر دے، میرے ہاتھاں چ برکت عطا کر دے، میں جس مٹی نو بھی ہاتھ لاواں مصطفیٰ دے ید اللہ علیہ ہاتھاں دے صدقے وہ مٹی سونا بن جائے، میرا ہاتھ حرام دی طرف نہ جائے، میری انگلیاں گندگی دی طرف نہ جان، بلکہ میرے ہاتھ میں ایسی برکت عطا کر میں جنوں بھی ہاتھ لاواں خیر ہو جائے۔ میرا ہاتھ قرآن نو لگیا ہے، میرا ہاتھ مسجد میں لگیا ہے، میری ماں نے میرا ہاتھ چومیا ہے، میں اپنی دھی دے سر تے ہاتھ رکھنا، مینوں شرم عطا کر، مینوں غیرت عطا کر، مینوں پاکیزگی عطا کر، میرے اندر دے ضمیر نو روشن کر دے، میرے اندر دے لٹے انسان نو زندگی عطا کر دے، میرے مرے انسان نو زندہ کر دے، کہ میرا ہاتھ جڑا قرآن نال لگا ہے، میری ماں نے میرا ہاتھ چومیا ہے، میں مسجد نو ہاتھ لایا ہے، میرا ہاتھ مرشد نال لگا ہے، پھر آج تو بعد میرا ہاتھ حرام نہ لگے، گندگی آ نہ جائے، کسی دی دھی بہن دے وجود آل ہاتھ نہ لگے، کسی نو حرام کمان والا ہاتھ نہ رہے، بلکہ اس ہاتھ وچوں نبی دے عشق دی خوشبو آوے، یہ ہاتھ پاکیزگی والا بن جائے، اس ہاتھ وچ غیرت دا راز آ جائے، میرے قدماں وچ برکت عطا کر، میرے مجسمے نو ہدایت عطا کر، میں تیرا بن جاواں، مینوں تیرے پیار دا رنگ چڑھ جائے، میں تیری محبت دے آنگن دا مسافر بن جاواں، مینوں تیرے پیار دی لگن لگ جائے، میرے مولا ودھا دا مکھڑا علم نشرہ دا سینہ ما زاغ دے ڈورے تاہا دے کنڈل مصطفیٰ دے نینا دی برکت دے صدقے کملی والے دے قدمہ دے صدقے انگشت مصطفیٰ دے صدقے کدی چند دو ٹوٹے کر دیے کدی سورج پلٹان دیے نگاہ محمد دا صدقے درختان دے پتیاں کرو گزرے تے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ دی آواز بلند ہوندی ہے ابو جیل دے ہاتھ وچ روڑے ہون نظر نگاہ محمدی پوے تے بے جان روڑے جنہاں دی زبان کوئی نہیں زندگی کوئی نہیں کان جسم کوئی نہیں لیکن زہرا دے بابے دی نظر پئیے بے جان روڑے پیاندے نشہد ان محمد عبدہ والرسولو اس پاک حسنین دے نانے دی عزت دے صدقے عظمت دے شان دے صدقے قدمہ دی برکت دے صدقے مکے روے تے مکے دیاں بہاراں مدینے آوے تے مدینے دیاں فضاواں پر نور ہو جان اس مصطفیٰ دے پیار دا پیار عطا کر محبت دا رنگ عطا کر حضور دی غلامی عطا کر نبی پاک دا عشق عطا کر میرے دل میں دنیا دی گندگی ختم کر دے مال دا پیار ختم کر دے دنیا دی محبت دل وچ نہ رہے اگر رہے
تیرا عشق روے، تیرے مصطفیٰ دا پیار روے، میرا سینہ تیرے مصطفیٰ دے پیار نہ روشن ہو جائے۔ میری زندگی پچھلی گندی گزری ہے، میں عیب کیتے، میں غلطیاں کیتیاں، میں خطاواں کیتیاں، کیڑا عیب ہے جڑا میں نے کیتا؟ پر آج حضور دے میلاد تے حضور دے غلاماں دے وسیلے دے صدقے، اج دی رات دی برکت دے صدقے، زہرا دی چادر تطہیر دے صدقے، صدیق دی صداقت ہوئے یا فاروق دی عدالت ہوئے، عثمان دا حیا ہوئے یا فاتحہ خیبر دی ضرب ہوئے، حیدر قرار دے جلویاں دے صدقے، حسن دی سخاوت ہوئے یا حسین دا پیار ہوئے، تینوں تیرے نام دا واسطہ ہے، کربلا دی عزت والیا سیدہ دی عزت دا صدقے، علی اکبر دی لٹی جوانی دا صدقے، اصغر دے حلق سے لگے تیرہ دیا نوکاں دا صدقہ ہے، اے تے اصغر دی ماں جان دیئے کہ جدا بچہ اتنے دن پیاسا بھی رہا ہے تے جدو ماں دے ہاتھاں میں چایا ہے حلق جو خون بہ رہا ہے، پھر اے اصغر دی ماں نو جا کے کو پوچھے تیرے تے کی بیتی ہے؟ مولا تن اس ویلے دا واسطہ ہے کہ جدو اس ظالم نے زمین وچ نیزہ ماریا ہے، ایک بی بی رو رو کے پیان لیے انشاءاللہ میرا اصغر بار نہ آ جائے۔ پہلا میدان کربلا وچ اصغر معصوم دے حلق وچ تیر لگا ہے تے دوسری واری جنوں دوبارہ نیزے نے باہر پھیلایا ہے، جدی تیسری شہادت ماں دے سامنے ادو ہوئی ہے جدو ظالم دے ہاتھ وچ وہ 6 مہینہ دا بچہ ہے تے پھر اس ظالم نے سر تن تو جدا کر دیتا ہے، سارا جگ سکھی سوندا رہا ہے، پر کربلا تو لے کے موت ہون تک اصغر دی ماں نہیں سکھ نہ ستی۔ جس بچے نو کربلا دی سرزمین تے 3 باری شہادت ہوئی ہے، حسین دے اس لختے جگر دی شہادت دے صدقے میرے مولا، حسن دی نشانی امیر قاسم دے سہریانیاں ٹوٹیاں لڑیاں دا صدقہ ہی، عباس دے کٹیاں بازوان دا واسطہ ہی، حسین دے وچھڑیاں ویراں دا تے بھتیجیاں دا واسطہ ہی، حسین دے کربلا لے اون والے اور مہمان دی عزت تے وفا دا صدقہ ہی، تینوں تیرے نام دا واسطہ ہے، حسین بادشاہ دی نماز دا واسطہ ہے، سجدہ شکر سبحان ربی الاعلی ہر چیز قربان کر کے پھر مدینے المو کر کے آندا ہے، ہر چیز لٹی جائے پر میرے نانے دا دین سلامت رہے، تینوں سیدزادیاں دی شام غریباں دے لمحے دا واسطہ ہے، تینوں پاکیزہ عورتاں دی پاکیزگی دا واسطہ ہے، شرم والیاں عورتاں دے شرم تے حیا والیاں عورتاں دے حیا دا واسطہ ہے، انہاں پاک باز عورتاں جنہاں نے کلمے دی لوری نال زندگی دے جنہاں دے ویڑے وچ وہی اتردی رہی ہے، انہاں پاک بچیاں تے نبی دی نور نظر دیاں تے خاندان مصطفیٰ دے انہاں پاک بیبیاں دے پردیاں دے صدقے ساڑے دھیاں دے پردے سلامت راگ، حسن حسین دی جوڑی دے صدقے ساڑیاں جوڑیاں نو عزت دے، بیماراں نو شفا دے، بے اولاداں نو اولاد دے، بے رزقاں نو رزق دے، بے مالاں نو مال دے، قرضے تو نجات دے، قرضہ اتارن دا سبب پیدا فرما، میں تھک گیا، میری تھکاوٹ تو ہی لانی ہے، میری تھکاوٹ تیرے تو بغیر کوئی نہیں لا سکتا، میں کما کما کے لیا کے میں نے پوری نہیں پہنی جے تیریاں فضلاں تے کرماں دے چھٹے نہ پہن، ہر روز ایک نویں دنیا، ہر روز ایک نیا دن، ایک شامی دکھ لے کے سونا تے سویرے پھر ایک دکھ دی کانگ چڑھ جاندی ہے، میری مدد فرما، میری امداد کر، میں کدے بوئے تے جاواں، میں کدے اگے جا کے عرضی پیش کراں، میرا کون ہے تیرے سوا؟ دنیا کے سکے بھرا بھی بھراواں دے دشمن ہو گئے، کوئی مکان بناندا ہے دوجا حسد نال انہیں انج کیتا ہے انہیں انج کیتا ہے، مولا کوئی بھی راضی نہیں، انشاءاللہ تیری قدرت راضی ہو جائے، تیری رحمت دا دروازہ کھل جائے، میرے یتیم تے ترس کر، میرے مسکین تے رحم کر، میں کدے دوئے تے جاواں، مینوں کون گل نال لاوے گا، مینوں کون سینے نال لاوے گا، کون میرے تے کرم کرے گا، کون میرے دکھڑے سنے گا، کون میریاں مصیبتاں ڈالے گا، کون میرے جرماں نو ویکھ کے سینے نال لاوے گا، تینوں تیرے نام دا واسطہ ہے، تینوں تیری قدرت دا واسطہ ہے، تینوں تیری رحمت و سمتیت دا واسطہ ہے، آج مینوں خالی نہ ٹوری، میں کتھے جاواں،
میرا کون ہے تیرے سوا؟ میری مدد کر میرے مولا، میرے چند دن زندگی دے جڑے رہ گئے میں تیری یاد وچ گزاراں، میں تیری محبت وچ گزاراں، میں تیرے ذکر وچ گزاراں، تیری مخلوق دی خدمت کراں، ہم سائے دے حقوق سمجھاں، جوان دیاں دے نیک سبا پیدا فرما، پتراں دے مقدر آرا کر، بیرون ملک جڑے بیٹھے انہاں دی خیر فرما، ماں باپ دا ادب نصیب فرما، ماں باپ دی خدمت کرن دی توفیق دے۔ انشاءاللہ کوئی بچہ اپنے ماں باپ کا گستاخ نہ ہوئے، ماں باپ کی خدمت کر کے دعا لین دی توفیق دے۔ بڑا دل پیا کردا ہے۔ آج بھی میں ہن فون آیا ہے، شاہ جی اسی بچیاں نال مدینے جا رہے ہیں، رستے جی کہ مولوی صاحب ملے نا نے شاہی دعا کریا جے میں اپنی دھیاں دے نکاح جا کے مدینے کرنے۔ مالک ساڈا بھی دل پیا کردا ہے، اے غریباں دی بستی مسکیناں دی جنہاں دی تے کلی جلی بھی کوئی نہیں، اپنا مکان بھی کوئی نہیں، ٹینٹ لا کے بیٹھے تے وقت گزار رہے ہیں۔ امیراں دے وچ غریب جدوں رہندا ہے جل جاندا ہے، جدوں مکان کرائے تے ہوندا تے مکان مال کے مکان ایتھے سیلاب آیا ہے، پھر بندیاں دے گھر روٹی بھی نہیں ملی۔ پروردگار عالم اس غریب بستی نو آباد کر، میرا بھی دل کرتا ہے سارے پہ التجا کرتے ہیں۔ کدو کرما دا چھٹا پوے گا جدو بیت اللہ شریف دی زیارت کران گے، کدو طواف کعبہ کران گے، کدو مہربانی کرے گا جدو ہجر اسود دا بوسہ نصیب ہوئے گا۔ رحم کر دے میرے مولا، سبب پیدا فرما، تیرے خزانے چکڑی کمی ہے، بار بار نبی دے دردہ دیدار نصیب ہوئے، بار بار کملی والے دے دردہ دیدار کرا، میرے عیباں میریاں غلطیاں میریاں خطاواں دی وجہ تو میں نو ددکار نہ چھڑی، در در دے میں دھکے کھا دے، آ ملیا در تیرا، توں دھکے تے کد والے جاما، ان کوئی نہیں پاسا میرا، توں سلطان حسن دی نگری، راج سلامت تیرا، میں پردیسی ہاں فریادی، ان ترس کری کچھ میرا، کوئی بولی کوئی تازی کترے، میں اکھنوٹ کتورا، در تیرے تے آیا مولا، اج کرم پاک کرم دا ٹوڑا، رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا، ایک قطرہ جے بخشے مینوں غم بن جاندا میرا، رحمت آمی با خدایا اے باغ سکا کر ہریا، ٹوٹایا سو امید میری دا کر دے میوے بھریا، غم حسین تو علاوہ کو غم نہ دیویں، گھر والیاں دے لنگر نو قبول کرنے والے منظوری فرما، سانو میں جنہ جنہ دے گھر میلاد نہیں ہوئی سب نو میلاد کرن دی توفیق دے، مدینے دا مسافر بروا رحم کر دے، تیرا ویڑا سجن ساتھی ملک آباد فرما، خیر فرما، شر تو بچا، مرشد کامل دی نظر پیرو مرشد دی نگاہ نال اے جہان بھی بہتر کر، اگلا جہان بھی سوار دے، غلطیاں معاف کر دے، تو ستار العیوب ہے تے غفار الذنوب ہے، پردہ بھی سلامت رکھی، میں نے شرم پی آن دیئے، قیامت والے دن میرا عیباں دا دفتر کھلے کدی نہ کھلے، میں اس گل دی آج شرم پی آن دیئے جے میری ماں نو میرے عیباں دا پتہ لگ گیا، وہ پٹی چٹیاں والا علی پاٹی اوڑھنی والی تے قیامت والے دن میرے عیب ویکھ کے تے میں نے آکے دفاع ہو جا لانتیا، تین گناہ کر لگیا شرم نہیں آئی، آج روزے محشر تیری وجہ تو میں ذلیل ہو گئی ہاں، اللہ میرے میں گندا ضرور ہاں، نبی دی ماں دا واسطے ہی، عیسیٰ دی ماں دا واسطے ہی، حسن حسین دی ماں دی علی دی ماں دا واسطے ہی، میری ماں دے صدقے مینوں معاف کر دے، مینوں ماں دے صدقے میری توبہ قبول فرما، مینوں اج غیرت پی آندی ہے، اج مینوں شرم پہ آندا ہے، اج میرا اندر پہ سڑدا ہے، کدھرے میرے جرماں دی وجہ تو میری ماں نوں تباہ نہ لگ جائے، میری ماں میرے عیباں دی وجہ تو قیامت والے دن کیڑا منہ وکھاوے گی، میں جرم کیتا ہے، سزا میری ماں نوں نہ ملے، مولا میں سزا جوا کوئی نہیں، میں امتحانہ جوا کوئی نہیں، میری توبہ قبول فرما، میری توبہ سلامت رہے، یا مالک الملک، یا پروردگار عالم، یا رب العالمین میری لاج رکھ لے، میری مدد کر،
میری دروازہ رحمت تو آج خالی نہ مٹا، سب دیاں دعاواں قبول فرما، سب دی مدد فرما، سب دا جانا آنا قبول فرما، خرم فضل کر دے میرے مولا، رحم کر دے میرے اللہ، مہربانیاں کر دے میرے سونیاں، دس کون ہے جڑا کرم کرے گا، کون ہے جڑا رحم کرے گا، بس میرے حال تے فضل کرم رحم تے مہربانی فرما، تیری نبی دی محبت وچ زندگی گزرے، جدو میری موت دا وقت آوے ترس کریں، رحم کریں، مہربانی کریں، اس موت دی تکلیف تو بچاویں، اس موت دے لمحے میں اپنے پتر دھی اولاد خاندان قبیلے دا غم لے کے نہ جاواں، بلکہ ایک تے شوق ہوئے کہ کملی والے دا مینوں قبر چ دیدار ہونا ہے، تے دوجا اس شوق وچ میں جاواں جدو میری جان لباں تے آوے، میرا وقت نزا ہوئے، میری جان نکل رہی ہوئے، پھر ترس کریں، رحم کریں، راضی ہو جائیں، جدو میری جان پرواز کرے، پاک نبی تے نبی دی اولاد تے درود پڑھدا اس جہان تو جاواں۔ شاہ مرداں شیر یزداں قوت پروردگار، لا فتح الا علی، لا سیف الا ذوالفقار، سکان حب قاصت الوصالی فقلت لخمرتی ناوی تعالی واطلانی علی سر قدیم وقلدانی واحتانی سوالی۔ جنہ جنہ صاحبان نے دعا واسطے کیا ہے سب دی دعا قبول فرما، تے جنہ محفل سجائی کرائی خدمت کیتی ہے انہاں نوں رنگ لا دے، رنگ بدل دے تے رنگ چاڑ دے، وصلی اللہ علی حبیبہ محمد وعلی آلہ و صحابہ اہل بیت اجمعین برحمتک یا رب۔